بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ناظرین, میں وقت میزبان ذوالفقار شوالہ, آپ دیکھ رہے ہیں گلستان نیوز قصور. میں اس وقت ایشیا کے عظیم صوفی شاہ رضی اللہ بابا بلے شاہ رحمۃ اللہ علیہ کے مزار شریف قصور میں موجود ہوں. یہاں پر میرے ساتھ بڑے پرانے درباری قوال مطلوب حسین صاحب بھی موجود ہیں. آئیے ان سے ان کی پیاری آواز میں آپ کو خوبصورت کلام سناتے ہیں. بابا جی کیا پہلے سب سے ان سے بات کرتے ہیں. جی السلام علیکم. جی وعلیکم السلام. کیا جی شکر اللہ کا. مطلوب صاحب بابا جی کے حوالے سے خوبصورت کلام ہمارے ناظرین کو سنائیے گا. ہاتھوں کا لکھا ہوا کلام جو نے آپ نے دستے مبارک سے لکھا ہے وہ کلام پیش کروں گا, اور عظیم کلام ہے, سبھی لوگ سنتے ہیں اور لطف اندوز ہوتے ہیں. اور میری یہ دعا ہے کہ انشاءاللہ جو بھی سنیں یہ کلام ان کی جو بھی امیدیں خاص جائز امیدیں وہ پوری ہو جائیں. متھڑے دل میں لگا بن دے, متھڑے دل کا لگا کے سانوں اج کر کنجرا دے جان دے, بلیا عشق شام سانوں گل بچ مالا پاون دے, سائی بلیا گل یار دے لامن دے چھتی بوڑی دے طبیبا چھتی بوڑی دے طبیبا نہیں تو میں مر گئی, چھتی بوڑی دے طبیبا نہیں تو میں مر گئی, تیرے عشق نچائیا کر تھیا تھیا چھتی بوڑی دے بلیا عشق نگر دا موج ولو پن سولی چڑھنا پہ جاوے, ملا رسیا یار بنا لینا پن کنجری بننا پہ جاوے, چھتی بوڑی وے طبیبا نہیں تا میں مر گئی, تیرے عشق نچائیا کر تھیا تھیا. بلیا عاشق ہوئے رب دا سر پی ملامت لاکھ, بلیا عاشق ہوئے رب دا سر پی ملامت لاکھ, تینو کافر کافر یاد کے بلیا تو آہ آہ چھتی بوڑی دے طبیبا, ہن چھپ گیا سورج ماہر رہ گیا نالی, جاواں میں تیرے سجدے دیویں یاد بکھالی, پیرا میں پل گئیاں تیرے نال نہ گئیاں, پیرا میں پل گئیاں تیرے نال نہ گئیاں, تیرے عشق نچائیاں کر تھیا تھیا چھتی بوڑی میں طبیبا. دس ہور کی چولے کچھ ہور ازمال ہے, ساڈے چار چفیرے کوئی کند بنا لے, جیڑی کہنی سی سن تیرے منہ تے کیا, جیڑی کہنی سی سن تیرے منہ تے کیا, تیرے عشق نچایا کر تھیا تھیا جڑی کہن سی تن, اے عشق نے ڈیرا میرے من وچ کیتا, بھر کے زہر دا پیالا مچھیا پہ پیتا, بلیا سانوں گھائل کر کے پھر خبر نہ لیا, سانوں گھائل کر کے پھر خبر نہ لیا, تیرے عشق نچائیا کر تھیا تھیا. بلا تو تج جھنجی وچ مور بلے دا, سانوں کی بلا دکھاوا سونا یار دسیندا,
चौदो लड़ तेरा फड़िया वाड़ी जन्नत गईया, चौदो लड़ तेरा फड़िया चौदो लड़ तेरा फड़िया वाड़ी जन्नत गईया, तेरे इश्क नचाया कद थैया थैया बुल्ले शाह चल पइए शाह अनैत दे तुवे जिदे शिश पवाए चोले सावे ते सुवे बुल्ले मारी सी अटी मिले मुरशद पिया बुल्ले मारी सी अटी मिले मुरशद पिया तेरे शिश नचाया कर थैया थैया। जी नाज़रीन, ये थे मतरूब हुसैन साहब, बड़े प्यारी आवाज़ के मालिक, बड़ा खूबसूरत कलाम, तेरे इश्क नचाया कर थैया थैया, बाबा बुल्ले शाह का बड़ा पुराना बड़ा खूबसूरत कलाम खूबसूरत अंदाज के साथ सुना रहे थे और बड़े पुराने दरबारी कवाल है मतरूब हुसैन साहब। उम्मीद है कि आपको मेरा ये प्रोग्राम ज़रूर पसंद आया होगा। इंशाल्लाह बशर्ते ज़िंदगी मतरूब हुसैन साहब को दोबारा मैं अपने चैनल गुलिस्तान न्यूज़ पर लेकर आऊँगा और इनकी प्यारी आवाज़ में नया कलाम आपको सुनाएंगे। तब तक के लिए मुझे इजाज़त दीजिएगा, मेरे चैनल को सब्सक्राइब और लाइक करना ना भूलिएगा और अपनी बहुत सही दुआ में याद रखिएगा। अल्लाह हाफिज़।